قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بواز بلند پڑھ لیجئے اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك سيدي يا رحمة للعالمين تے زمانے تے دلدار بتھیرے نے دنیا تے زمانے دلدار بتھیرے نے سرکار دی سوسانو بس سرکار بتھیرے زمانے تے دلدار بتھیرے اور ایک تو ہی نہیں ناصر سرکار کا دیوانہ اور ایک تو ہی نہیں ناصر سرکار کا دیوانہ تیرے جے دنیا تے میخار بتھیرے نے تیرے جے دنیا تے میخار
بتھیرے نے دنیا تے زمانے تے دلدار بتھیرے نے اور ایک مسجد نبوی مینار نرالا اور ایک مسجد نبوی دا مینار نرالا اس دنیا تے اونج بھاوے مینار بتھیرے نے اس دنیا تے اونج بھاوے مینار بتھیرے نے دنیا زمانے تے دلدار بتھیرے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کوئی بریہ شافع روز جزا نبی اکرم شفیع معظم تائیدار مدحہ سرور کائنات فخر موجودات صدر بزم کائنات باعث تخلیق کائنات وجہ کائنات جناب حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بعد عزیز القدر حاضرین و سامعین حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گزشتہ جمعۃ المبارک نو آپ باب نے نبی کریم علیہ السلام دے اتے درود و سلام دی فضلت نو آپ باب نے سماعت کیتا۔ اج میں قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور و معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ آج دا موضوع عشق محبت عشق رسول دے حوالے نال میں چند گزارشات پیش کرانگا۔ قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور و معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ۔ اے کملی والے آقا علیہ السلام لب کھولو تے مٹھا جیا بولو۔ ارشاد فرما دیو ان کنتم تحبون اللہ، اگر تھانو اللہ دے نال محبت ہے، اگر تھانو اللہ دے نال پیارے، تو فرمایا فتبعونی، حضور نے فرمایا کہ میری اتباع کرو۔ عزیز انیزی بکار اللہ رب العزت نے ارشاد فرمایا کملی والے آقا علیہ السلام اپنی امت نو ارشاد فرما دیو کہ اگر تھانو اللہ دے نال محبت ہے، اگر تھانو اللہ دے نال پیارے، تو حضور نے فرمایا کہ میری اتباع کرو۔ گرامی یہ قدر حضرات اتباع کنو کیا جاتا ہے؟ اہل لغت نے ارشاد فرمایا کہ اگے ٹر
ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے پیچھے آن والا اوتھے اوتھے قدم رکھے انہوں اتباع کیا جانا ہے اللہ فرماتا ہے کہ کملی والے اعلان کر دیو کہ اگر تھانو اللہ دے نال محبت ہے اگر تھانو اللہ دے نال پیار ہے میں آسان کر کے ایدہ ترجمہ عرض کر دے ماں اللہ دسنا چاہتا ہے کہ اے میرے تک آمن والے میرے بندے جڑا رستہ خدا تک جاندا ہے او محمد دی گلی جو گزر کے جاندا ہے عرض کیتی یا رب العالمین جے تیرے محبوب دی اتباع کریے اطاعت کریے تے عطا کی کریں گا اللہ کریم نے ارشاد فرمایا کہ یحببکم اللہ اللہ تھانو اپنی محبت دا تاج عطا فرماوے گا تو گرامی قدر سامعین حضرات اللہ فرماتا ہے کہ صرف یہی نہیں کہ میں تھوڑے نال پیار کرانگا فرمایا کہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تیری زندگی دے سارے کالے گناہاں تے اپنی رحمت دی چٹی چادر پا کے انہانو معاف بھی کر دے مانگا مگر شرط کی ہے حضور نے فرمایا اللہ فرمایا کہ میرے یار دی اتباع کرو اتباع اہل لغت نے ارشاد فرمایا کہ اگے ٹورن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے پیچھے آن والا اوتھے اوتھے قدم رکھے انہوں اتباع کیا جاتا ہے اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ واللہ غفور الرحیم فرمایا کہ بے شک او ذات بڑی غفور ہے بڑی رحیم ہے گرامی قدر سامعین حضرات نبی کریم علیہ السلام جدوں ہجرت فرما کے مکہ المکرمہ تو مدینہ طیبہ آرے تو سر راہ ایک یہودیاں دا سردار ہے جدہ نام ہے کعب بن اشرف میرے آقا علیہ السلام نے انہوں مخاطب فرمایا تے حضور نے فرمایا کہ قل لا الہ الا اللہ تفلحون فرمایا کہ کہہ دے اللہ ایک کے کامیاب ہو جائیں گا تر جاویں گا تو گرامی قدر حضرات اے یہودی اپنے آپنوں اللہ دا بیٹا سمجھ دینے تو انہاں آکھیا کہ محمد صلی اللہ علیہ وسلم تیری سانو ضرورت نہیں کیونکہ نحن ابناء اللہ و احباہ فرمایا کہ اسی آپ ہی اللہ دے بڑے نزدیک ہاں اسی آپ ہی اللہ دے بڑے نزدیک ہاں گرامی یہ قدر حضرات کیونکہ اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر فرمایا کہ من یطیع الرسول فقد اطاع اللہ فرمایا کہ جن نے محمد مصطفیٰ دی اتباع کی تھی اطاعت کرتی سمجھو انہیں خدا دی فرما برداری تے اطاعت کی تھی یہودی کعب بن اشرف میرے آقا علیہ السلام نے مخاطب ہو کے کہنے لگا کہ اے محمد تیری سانو ضرورت نہیں اسی آپ ہی رب دے بڑے نزدیک ہاں اسی آپ ہی اللہ دے نال گلاں کر دے ہاں گرامی سونے ربا جڑا تیرا نہیں نا محمد دے بوے تے بیٹھا او دا سکا چاچا ہی ہوئے محمد دا لگ دے ہی کچھ نہیں فرمائے محمد دے بوے تے بیٹھا سکا چاچا ہوئے او میرا لگ دے ہی کچھ نہیں او تو آواز آئی کملی والیا اے محبوبہ جتو میرے پیچھے آپڑے چھڑن لگائیں تے میں نو انہا واللیل زلفان دے بیچ حامیم دے کنڈلان دی قسم ہے ایک لات تے کھلو کے ساری رات اگر کوئی قرآن پڑھ دا ربے تے جڑا تیرا نہیں لگدا اسی بھی کدوں اپنا بنان لگے اسی بھی انہوں ہی اپنا بناواں گے جڑی تیری اتباع تے تیری اطاعت دا رنگ چڑھاوے گا تیری اتباع تے اطاعت دا رنگ چڑھاوے گا گرامی یہ قدر حضرات جدوں نبی کریم علیہ السلام نے
رو کے آسمان وال ویکھیا تے آیت نازل ہوئی، یہی آیت نازل ہوئی کہ کملی والیا اعلان کر دیو کل ان کنتم تحبون اللہ، فرمایا کہ اگر تھانو اللہ دے نال محبت ہے، اگر تھانو اللہ دے نال پیار ہے، فرمایا کہ فتبعونی، حضور نے فرمایا کہ پھر میری اتباع کرو، یحببکم اللہ، فرمایا کہ پھر اللہ تھانو اپنی محبت دا تاج عطا فرماوے گا۔ صرف یہ نہیں کہ اللہ فرماندا کہ میں تھوڑے نال پیار کرانگا، فرمایا کہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ تھوڑی زندگی دے سارے کالے گناہاں دے اُتے اپنی رحمت دی چٹی چادر پا کے انہاں نوں معاف بھی کر دے گا۔ اللہ فرماندا جبریل جا میرے محبوب دی اُتے آیت لے جا کہ ادھر لوگاں نوں کدھر بھلیکھا نہ لگ جائے کہ محمد دے بغیر بھی رب مل جاندا ہے۔ فرمایا کہ اگر میرے تک آنا ہے تو پھر میرے یار محمد دے دروازے تے آنا پوے گا، محمد دا وسیلہ پانا پوے گا۔ گرامی قدر حضرات، جدو حضرت آدم علیہ السلام زمین تے تشریف لے کے آئے نا تے حضرت اما حوا علیہ السلام تو حضرت آدم، اللہ نے جدو حضرت آدم علیہ السلام نو فرمایا کہ اللہ فرمایا کہ انج کرنا ہے کہ جنت دے بچ دو درخت نے، انہاں دے قریب نہیں جانا، باقی جو سارے معاملات نے سارا کچھ کھاؤ پیو ہر چیز اویلیبل ہے، فرمایا کہ صرف جڑا درخت ہے نا ایدے نزدیک نہیں جانا۔ گرامی قدر حضرات، جدو شیطان اس ویلے حضرت آدم علیہ السلام نے جدو بنایا تے او جڑا شیطان جن نے حضرت آدم علیہ السلام نے سجدہ نہ کیتا تو اللہ فرمایا کہ انج کر کے میری جنت چو باہر نکل جا، تے انہیں وعدہ کیتا سی کہ اے ربا جڑے بندے تیرے والے رجوع کرنگے میں انہاں نو ضرور گمراہ کرانگا، انہاں نو اس رستے تو ہٹا دے مانگا۔ گرامی قدر حضرات، ایک بڑا لمبی داستان ہے کہ پھر او شیطان جنت دے بچ آیا، کمیں آیا، کون لے کے آیا، پھر انشاءاللہ عرض کریں گے۔ جدو حضرت آدم علیہ السلام اس درخت دے قریب گئے تو ایک دانہ کھادا تے ادھا آپ کھادا تے ادھا حضرت اما ہوا واسطے رکھیا۔ بعض کتابہ دے اندر آندہ ہے کہ جڑی گندم ہے نا، گندم دا دانہ اندے بیچ درمیانے چ لکیر ہے، بعد نے آکھیا کہ اس طرح دا دانہ سی کہ ادھا حضرت آدم نے کھادا، ادھا حضرت اما حوا علیہ السلام نے کھادا۔ گرامی یہ قدر حضرات، جدو حضرت آدم علیہ السلام نے کھا لیا، اللہ فرمایا کہ جا آدم زمین تے چلا جا۔ پھر او حضرت آدم علیہ السلام اپنے رب کو لو معافی منگ دے رہے۔ 350 سال کتابہ دے اندر آندہ ہے کہ رب دی بارگاہ اقدس دے اندر یہی عرض کر دے رہے، سونے ربا منو معافی عطا کر، منو معافی عطا کر۔ مگر ایک دن حضرت آدم علیہ السلام نے دعا عرض کی تھی تے دعا دے بچ فرمایا کہ سونے ربا تینو اپنے یار محمد دا واسطہ ہی تے میرے گناہاں نو معاف فرما دے۔ اللہ فرمایا کہ اے آدم اے دس کہ میرے یار محمد دا کی میں پتا چلیا؟ عرض کی تھی سونے ربا میں ایک دن جنت دے بچ سیر پیا کردہ ساں تے میں تیرے نال دے نام دے نال تیرے یار محمد دا نال لکھیا، میں پڑھیا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ فرمایا کہ سونے ربا اس محمد عربی دا واسطے میرے گناہاں نو معاف فرما دے۔ اللہ فرمایا کہ جا آدم میں تیرے سارے گناہاں نو معاف فرما چھڑے ہیں۔ تو جدو اسی امت مصطفیٰ حضرت آدم علیہ السلام نے وسیلہ پایا محمد مصطفیٰ دا تو اللہ نے سارے گناہاں نو معاف فرما دیتا، اللہ نے حضرت آدم علیہ السلام نو معاف کر دیتا۔ تو جدو او دی امت حضرت محمد مصطفیٰ دا وسیلہ پا کے معافی منگے تو رب انہاں نو بھی معاف کر دے گا۔ مگر انسان دا عقیدہ، انسان دا ایمان اے پختہ ہوئے کہ جدو انسان گناہاں دے وچ پھسیا ہوئے تے ایک بار مسجد وچ آ کے رب دی بارگاہ اقدس دے اندر حاضر ہو جاوے تے اے نیت کرے کہ آج میں اٹھنا تائیں جے رب میرے گناہاں نو معاف کیتا، جے او آنسو تیری اکھاں دے وچ ایک بھی گر گیا معافی منگ دیاں تو رب تیرے سارے گناہاں نو معاف کر دے گا۔ ایویں نہیں سخی سلطان العارفین سلطان باؤ نے فرمایا کہ دل دریا سمندروں ڈونگا
دل دریا سمندروں دوں گا جے کوئی جانے اس نو ہو گرامی قدر حضرات او دی رحمت بڑی وسیع ہے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ فرماندا ہے کہ اے میرے بندیا گناہ کر کے آجا میری بارگاہ اقدس دے اندر تو پھر میری رحمت تو مایوس نہ ہومی فرمایا لا تقنطوا من رحمت اللہ فرمایا کہ تیری زندگی دے جتنے گناہ ہوئے میں رب سارے معاف کر دے مانگا مگر اسا اس بارگاہ اقدس دے اندر جھکنا ہی نہ چاہیا گرامی قدر حضرات اللہ فرماندا ہے قل ان کنتم تحبون اللہ اے میرے محبوب کریم علیہ السلام اعلان فرما دیو کہ جنہانو اللہ دے نال محبت ہے جنہانو اللہ دے نال پیار ہے فتبعونی حضور نے فرمایا کہ وہ میری اتباع کرے یحببکم اللہ اللہ فرماندا کہ پھر انہوں میں پیار کرانگا میں محبت کرانگا آؤ عزیزان من اللہ نے قرآن دے اندر فرمایا اس آیت مبارکہ دے حوالے نال فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور اللہ فرماندہ سونیا کملی والیا اعلان کر دیو اللہ فرماندہ نہ میں کمی بیکھدا واں نہ میں چودری بیکھدا نہ میں کسرت محلات بیکھدا واں نہ میں امیر بیکھدا واں نہ میں غریب بیکھدا واں نہ میں رنگ کالے چٹے بگے گورے بل بیکھدا واں نہ میں مقتدی بیکھدا واں نہ میں امام بیکھدا واں نہ میں کوئی خطیب بیکھدا واں نہ کوئی میں حاجی بیکھدا واں نہ کوئی میں ولی بیکھدا واں فرمایا میں تے اپنے یار دا رنگ بیکھدا واں جن نے میرے یار محمد دا رنگ چڑھایا ہے مینوں تو اوہی سونا لگدا ہے عزیزان من نہیں تے مکے دے ایک محلے دے اندر جاتی مارو رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودری ہے 8 کلو سونے دا مالک ہے اللہ فرماندہ تبت یدا ابی لہبیوں وطب اللہ فرماندہ اے ابو لابا تیرے دونوں ہاتھ ٹوٹ جان عرض کیتی سونیا ربا اے تے سونا ہی بڑا ہے اے تے گورا ہی بڑا ہے ذات دا بھی چودری ہے اللہ فرماندہ لوگوں انہوں اپنے گورے رنگ تے مانے انہوں اپنی چترہات تے مانے سانو تے یار دا رنگ سونا لگدا ہے میں تے او بیکھنا ہے جن نے میرے یار محمد دا رنگ چڑھایا ہے مکہ دے دوجے محلے دے اندر جاتی مارو رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے پیرا میں ٹوٹی ہوئی جتی پان والا ہے او دا چہرہ بھی کالا ہے ذات دا بھی حبشی ہے حالت بھی دل فگار ہے کپڑے تارو تارنے چہرے
حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ایسا عشق کہ حضرت سخی سلطان العارفین سلطان باہو نے جدو حضرت بلال حبشی دا عشق ویکھیا تو آپ دی روح تڑپ گئی. آو عزیزان من حضرت بلال حبشی فرماندے نے سخی سلطان العارفین نے ایدہ ترجمہ انج کیتا. آپ فرماندے نے کہ نا رب عرش مولا تے نا رب خانے کعبے ہو نا رب علم کتابی لبے وچ محراب ہو گنگا تیرت مول نہ ملے مارے پینڈے بے حساب ہو جد دا مرشد او ملے آباہو میرے چھٹ گئے کل عذاب ہو. گرامی قدر حضرات مکہ دی منڈی تک خریدن والا جدہ نام ہے عبداللہ بن جدان غلام خریددہ ایک کالج غلام دے کول آیا. حضرت بلال حبشی دے کول آیا تو کہنے لگا کدی غلامی کیتی ہے تو آپ نے فرمایا کہ میں میرا باپ بھی غلام میری ماں بھی غلامہ میں خاندانی غلام ہوں. گرامی قدر حضرات مول لگ گیا کوڑیاں دے با حضرت بلال حبشی ویکھ گئے. میں مختصر کری جانا اے تے اجے دنیا دی منڈی ہے تو جدو عشق دی منڈی بیچ حضرت بلال حبشی وکے تے بڑا مہنگا وکے. جدو عبداللہ بن جدان نو حضرت بلال حبشی نو خرید لیا تو حضرت جتنا میرے چو حسن ہے نا میں بڑا ہی مہنگا بکنا ہے مگر اس نبی یوسف علیہ السلام نو جدو رب بکامن تے آوے تے کھوٹے سکیاں تے بکا چھڑے تے اللہ فرمایا کہ یوسف جدو حسن دئیے تے مان نہ کری جے رب بکامن تے آوے تے کھوٹے سکیاں تے بکا دے وے. گرامی یہ قدر حضرات ہوں حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جدو حضرت اور عبداللہ بن جدان خرید کے آیا نا تے گھر لے کے آیا تے ڈیوٹی لگا دیکھتی تے انج کر کے تو میرے اونٹ چرایا کر. ان حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جدو اونٹھاں دی مہار پکڑ کے جدو پہلی بار چراگاہ وال ٹرے نا تو جالپا والے اے اللہ نے حبشیاں نو رنگ کالے تے آواز بڑی سریلی دیتی ہوندی. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نالے اونٹ چار رہے تو نالے دنیا دے نغمے گائی جا رہے دنیا دے نغمے جائی جا رہے. آو عزیزان من ایک دن حضرت بلال حبشی دی آواز پہاڑا نال ٹکرا کے فرشتیاں دیاں کناں چ پہ گئی. فرشتیاں نو وجد آیا عرض کیتی سونیا ربا اے دی آواز بڑی سریلی ہے. اللہ فرمایا فرشتیوں ذرا ٹھہر جاؤ ایک میرا یار محمد آوے گا اس بلال نو اپنے یار محمد دی غلامی دے مانگا. فرمایا پھر آواز اے دی ہوے گی
نغمہ رب دا ہوئے گا پھر جگ بھی سنیا کرے گا رب بھی سنیا کرے گا فرمایا کہ میرا یار محمد آوے گا اس بلال نو دا غلام بناواں گا پھر آواز ایدی ہوئے گی نغمہ میرا ہوئے گا رب بھی سنے گا تو جگ بھی سنے گا پھر جگ نے سنیا کہ جدو میرے نبی نے فرمایا کہ بلال چڑھ کعبے دی چھت تے چڑھ کے اذان دے چڑھ کعبے دی چھت تے اذان دے حضرت بلال حبشی جدو اذان دیتی وہ ایک علیحدہ موضوع ہے گرامی قدر حضرات ہن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ سارا دن اونٹ چار رہے تے اونٹ چار کے جدو اپنے گھارے آندے نے تے ان ہاں دینہ دے ویچ آپ دا ایک ہور یار بن گیا جدہ نام ہے عمار بن یاسر رضی اللہ تعالیٰ گرامی قدر حضرات ان سارا دن اونٹ چار رہے تھے رات نو عبداللہ بن جدان نے ڈیوٹی لگا دیتی بھائی انج کر کے ایک من بوری گندم دی بھائی چکی چلا ان سارا دن بندہ اونٹ چار دا ہوئے تو رات چکی چلان نو مل جائے بھائی آبی کر کام حضرت بلال حبشی فرماندے نے کہ میں چکی چلا رہا کہ سامنے دروازہ تے ایک سونا جیا گزریا ایڈی ڈیلی سبحان اللہ فرمایا کہ ایک سونا جیا گزریا حضرت بلال حبشی فرماندے نے یار عمار آج جڑا سونا جیا گزریا ایک کون ہے حضرت عمار بن یاسر کہنے لگے بلال تینوں نہیں پتا آکھیا میں مکے چ نواں آیا نا مینوں یار بولو سبحان اللہ ہر بیلے اللہ دا پہ ذکر کر دے گرامی یہ قدر حضرات آپ نے فرمایا کہ سانو ایک رات اتنے ٹھہرن واسطے مل جائے کہنے لگا بھائی نہیں انہیں اجازت نہیں دینی آکھیا وجہ کی آکھیا کہ ایک مسافر نے انہیں اجازت دیتی سی تے اس مسافر نے اتھے آکے گناہ کیتا تے اس دی گناہ دی نحوست دی وجہ تو اس یہودی دی عبادت خلل آ گیا اس تو بعد آج تک کسی مسافر نے انہوں اتھے ٹھہرایا نہیں تو لہذا اسی تھانوں اجازت نہیں دے سکتے کہ تسی اتھے ربو حضرت صدیق اکبر نال تے آپ دا غلام بھی نال آپ نے فرمایا کہ چلو چلیے حضرت صدیق اکبر آپ تھوڑا جے آگے گئے تے مڑ کے فرمایا اسی ٹور جانے ہاں پر اپنے پادرے نو اینا کہہ دیں کہ ہر اون والا تینو گارنٹی ہے کہ گناہی کر کے جاوے گا بھئی ہر اون والا تینو گارنٹی کے گناہی کر کے جاوے گا جدو او پادری دا غلام گرج دے بچ گیا نا عبادت کھانے دے گئے تو پادری کہنے لگا بھئی ادھی رات دا ویلا ہے تو کون آیا ہے تو انہیں عرض کیتی بھئی گل اے بے کہ ایک دو مسافر رہے انہیں آکھیا کہ سانو آج رات ٹھہرن واسطے مل جائے پر او ایک گل کر کے گئے نے کہ اپنے پادری نو کہہ دیں کہ ہر اون والا تینو گارنٹی ہے کہ گناہی کر کے جاوے گا گناہی کر کے جاوے گا گرامی یہ قدر حضرات جدو انہیں اپنی اکھاں دیاں باواں اٹھائیاں نا تے اٹھا کے کہنے لگا بھائی جلدی جا انہاں نو بلا کے آ جلدی جا بلا کے آؤ عزیزان من او پادری دا غلام باہر نکلیا حضرت صدیق اکبر نو آواز لگائی سنیو ذرا گل سن جاؤ پادری کہن لگا اپنے غلام نو انہوں آکھے اپنا نام ہی دس اے بھی پوچھی او آیا کتھوں ہے او غلام جڑے ویلے باہر نکلا کہن لگا حضور اے دسیا جے تھوڑا نام کیے آپ نے فرمایا میرا نام عبداللہ ہے لوگ مینوں ابو بکر بھی کہن دینے آپ نے فرمایا مینوں لوگ ابو بکر بھی کہن دینے او غلام کہن لگا حضور اے بھی دسو کتھوں آئے ہو فرمایا میں مکہ شہر دے بچوں آیا ماں فرمایا او مکہ جڑا دو پہاڑیاں دے درمیان ہے جڑا صفا تے مروہ دے درمیان شہر ہے آپ نے فرمایا ہاں میں اتھوں ہی آیا ماں اس غلام نے ساری داستان اس پادری نو دسی کہن لگا اس نوجوان ابو بکر نو میرے کول بلا حضرت صدیق اکبر گرج دے اندر گئے اس بابے نے جدی عمر 400 سال ہے حضرت صدیق اکبر دے قدمہ چگر گیا کہن لگا سنیو تسو تھوڑا نام کیے آپ نے فرمایا میرا نام اونج عبداللہ ہے کنیت میری
ابو بکر کہن لگا سونیو دسو کتھے آئے ہو؟ فرمایا مکے شہر دے بچوں آیا ہوں۔ انہیں عرض کی تھی لجپالا ذرا اپنی قمیض تے پیٹ تو ہٹایا جے، ایک دو نشانیاں بیکھنیاں نے۔ آپ نے فرمایا بابا انہیں سوال کیوں پیا کردہ ہیں؟ جڑے بلے حضرت صدیق اکبر نے قمیض اٹھائی، ایک تیل دا نشان بیکھیا، انہیں پرانا جیا صندوق نکالیا، او دے بچو ترات نکالی، جڑے بلے ترات کھولیے، کدے ترات والے بیکھدا ہے، کدے صدیق اکبر دے چہرے والے بیکھدا ہے۔ آپ نے فرمایا بابا گل کی ہے؟ آپ عرض کردہ سونیوں ایک اور سوال پوچھ لما، ایک اور سوال پوچھ لما۔ آپ نے فرمایا بابا پوچھ کی پوچھنا چاہنا ہے؟ کہن لگا سونیوں تسی تاجدار صداقت ہو، تسا کدے جھوٹ بولیا نہیں، ذرا اے دسو تھوڑا یار کوئی محمد بھی ہے؟ فرمایا کوئی یار محمد ہے؟ حضرت صدیق اکبر فرمان لگے بابا اے دس میرا تینوں کنے دسیا تے میرے یار دا کنے دسیے؟ میرا کیویں پتا تے میرے یار دا کیویں پتا لگے؟ گرامی قدر حضرات جدو اینی گل کیتی نا، آؤ عزیزان من اس بابے نے حضرت صدیق اکبر دے قدم پھڑے تے عرض کردہ سونیوں اللہ نے آسمانی کتاباں نازل کیتیاں نے، میں سارے دی تلاوت کیتی ہے۔ کہن لگا لجپالوں جتھے جتھے اس محمد دا ذکر ہے نال تیرا بھی ذکر ہے، جتھے جتھے اس محمد مصطفیٰ دا ذکر ہے نال تیرا بھی ذکر ہے۔ حضرت صدیق اکبر وفا کر سکے یا نہ کر سکے، پر جدو جاؤ نہ ملک شام تو تھوڑا یار محمد ہے۔ اجے میرے نبی نے نبوت دا اعلان نہیں سی کیتا، نبوت دا اعلان نہیں ہویا۔ حضرت ابو بکر صدیق ملک شام تجارت واسطے آ رہے، ادھر جدو حضرت صدیق اکبر میں جلدی جلدی عرض جدو ملک شام پہنچے تے اس بابے دیاں گلاں یاد آئیاں کہ میرے یار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آدھے بارے او بابا کی کہہ رہا سی، انہیں اے بھی دست دیتا سی کہ او اللہ دا آخری نبی ہوئے گا، آخری نبی ہوئے گا۔ ادھر حضرت ابو بکر صدیق فرماتے ہیں میں ملک شام ادھا سامان بیچیا ادھا نہ بیچیا، میں واپس مکے وال جا رہا، واپس جا رہا۔ گرامی قدر سامعین حضرات، ادھر حضرت ابو بکر صدیق جدو ملک شام تو مکے وال پہنچے تو رستے دے اندر ابو جال ملیا تے کہن لگا بھائی ابو بکر صدیق گل اے بے سنی اپنے یار دیاں گلاں، سنیا نہیں اپنے یار دیاں گلاں؟ آپ نے فرمایا دسو میرا یار کی کہن دے؟ یعنی عجیب گلاں کر دے بھئی، کہہ رہے نے کہ بھئی میں اللہ دا آخری نبی ہاں، میرے تو آسمان تو کتابہ نازل ہونی ہیں، قرآن میرے تے نازل ہو رہے ہیں، تے آج جڑا 360 خدا ہے نا تھوڑا کعبے دے وچ، اس سارا دا سارا جھوٹا ہے، ایک کوئی رب ہے جڑا نظر بھی نہیں ہوندہ تے سندہ بھی سارے ہیں دیئے۔ گرامی قدر حضرات تے ایک کہندے کہ جڑا مر گیا دوبارہ زندہ ہوئے گا، مر گیا دوبارہ زندہ ہوئے گا، پر اے دس ابو بکر صدیق جڑا مر جائے دوبارہ زندہ کیویں ہو سکتا ہے؟ حضرت صدیق اکبر نے کوئی جواب نہ دیتا، تھوڑا جا اگے گئے مڑ کے فرمایا بھائی ابو جالا اے دس کہ جڑا رب سانو ایک وار بنا سکتا ہے دوجی وار نہیں بنا سکتا؟ قل یحیی الذی انشأھا اول مرۃ وہو بکل خلق علیم، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى، کہ جڑا رب سانو ایک بار بنا سکتا ہے دوسری بار بھی بنا سکتا ہے، دوسری بار بھی بنا سکتا ہے۔ گرامی قدر حضرات ادھر حضرت صدیق اکبر جا رہے، گھر نہیں گئے، حضور دے گھر گئے، او بابے دیاں گلاں اپنے ذہن دے وچ
ذہن دے وچ ادھر جدو نبوت دا دروازہ کھلیا تو میرے نبی اس طرح کر کے کھڑے لے آو عزیزان من حضرت صدیق اکبر نے میرے نبی نو جفا ماریا نالے کان دے وچ فرمایا عرض کیتی سنیو میں کی سن کے آ رہا ہاں میرے نبی فرماندے نے ابو بکر صدیق جو سنیے سچ چ سنیے عرض کیتی سنیو تھوڑا دعویٰ کیے میرے نبی فرماندے نے ابو بکر صدیق میں اللہ دا آخری نبی بن کے آیا ہاں میرے بعد کوئی نبی نہیں ہوئے گا ما کانا محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین میں اللہ دا آخری نبی ہاں میرے بعد کوئی نبی نہیں ہوئے گا حضرت صدیق اکبر نے عرض کیتی سنیو نبی تے آندے نے نالے معجزے لے کے آندے نے ذرا اے دسو تسی کیڑا معجزہ لے کے آئے ہو میرے نبی فرمایا ابو بکر صدیق پوتے معجزے کی کرنے نے اے دس ملک شام دے پادری والی گل میں سناوا یا تو سنانا ہے اس پادری دی گل میں سناما یا تو سنانا ہے حضرت صدیق اکبر میرے نبی دے قدمہ چگرے تے عرض کرتے نے سونیا کلمہ پڑھا میرے نبی نے فرمایا جی ابو بکر چاند ٹوٹدا بکھاما سورج مڑدا بکھاما پتھراں چلدا بکھاما تے پتھر بچو جڑے میرا کلمہ پڑھ رہے نے عرض کیتی سونیو مینوں اینے معجزے دی لوڑ نہیں مینوں کلمہ پڑھاؤ گرامی قدر حضرات حضرت صدیق اکبر نے کلمہ پڑھیا جڑی آیت پڑھی انشاءاللہ اگلے جمعے او دیتی تفصیل کرانگے دعائے اللہ رب العزت میری اور آپ باب دی حاضری قبول فرمائے وآخر دعوانا